پڑھ کے بسم اللہ نوں، کر اللہ نوں یاد ہمیشہ۔ جیویں۔ تیری قدرت دا نہیں کم گنیون دا۔ بالکل۔ اللہ کل شیء قدیر اے، ہر دے اتے قادر اے، کسے دے نہیں ننیون دا۔ شیطان 6 لکھ ورھیاں دی بندگی کیتی، جیویں شریعہ نماز پڑھیون دا۔ جیویں۔ اللہ باوے آدم دے اتے حکم چا کیتا، حضرت حوا نال پرنیون دا۔ جمیا ہابیل قابیل تے جتھوں نکھوڑا ہو گیا ہندو تے مسلمان سدیون دا۔ شاباش۔ ہابیل آیا طرف خدا دی، قابیل رستہ پکڑ لیا بت پجیون دا۔ اللہ حضرت ابراہیم دی آزمائش کیتی، حضرت اسماعیل حکم لے من کوہیون دا۔ جیہڑا اس دیہاڑے سخی امام حسین بار چا آئی، او کسے دے نہ ای چویون دا۔ شہید ہو گیا وچ کربلا معلیٰ دے، جیویں۔ ظالماں پانی نہ ای دتا پیون دا۔ ہک دیہاڑے ٹولے یزید دے پچھت پئے ہوسن، لاڈ امام حسین دی جھوک لٹیون دا۔ زمانہ آخری اے، وقت قریب اے، سچی کریے، سچی کریے تے رکھیے خوف مریون دا۔ لوکاں نوں متی پئے دیویے، اپنی دنیا وچ بھلیکھیاں دے۔ اے داڑھی نوں حکم کوئی نہیں استرے نال منیون دا۔ شاباش۔ او ڈھیری کدوں پئی تگدی، جس نوں حکم اے ہر دیہاڑے وچ ٹوپے 1,24,000 منیون دا۔ ڈینہہ قیامت دے اللہ دل تے آ کے باہسی، نتارا ہو جاسی نیکی بدی تلیون دا۔ نبی صاحب دوزخ دی طرفوں آپ آن کھلوسی۔ جیویں۔ آخر میری امت اے، اس نوں حکم نہ ہو جاوے دوزخ دے وچ بھجیون دا۔ اللہ آکھیا، نبی صاحب، امت میں تیری بخش دیساں، جے کدی مائی صاحب بدلہ نہ منگے بے دوسے امام حسین دے سیس کٹیون دا۔ مائی صاحب آکھے، لکھ پروانہ بھر کے کلمہ دین دا۔ نیکاں بھج جنت نوں جاونا، انہاں نوں غم نہ کوئی میاں لا یاراں دا، دیگر ہوکا جاونا فیر بشکیون دا۔ جیویں۔